حاجی اوئے، او حاجی بڑیا، بڑیا، اورے آ جا کوئی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال چال اے؟ کی رولا گھتی بیٹھا ایں؟ او بھائی، حاجی آ درد ہوئی بیٹھی اے۔ کی؟ تے تھک پیا۔ اچھا۔ اج تاں اللہ کریندا کوئی مال شال جھل جاندا نا مینوں۔ کی کریندا وتیا؟ سارے کم دھندے کیتے ہن۔ مالش مڑ میں تینوں اک آن دیواں چنگا جیہا۔ ہے تے مہربانی جے لا کے آ جاؤ تاں۔ چلو میں لا آمنا مالش۔ ہاں جی۔ کوئی ڈھونڈنا تیرے واسطے۔ بس مہربانی کر تے آن دے کوئی۔ چلو ٹھیک اے، مالش کوئی لا آمنا چنگا جیہا تیرے واسطے۔ گل دوبارہ دوبارہ نہیں کرنی۔ ہن حاجی وقت گیا، اللہ نے کوئی مالش ڈنگا چبا لا آمدا، نہیں لا آمدا۔ مردا ہی تھاں۔ مردا ہی تھاں پیا، اللہ نے کس ٹائم آمدے ہن، کس ٹائم۔ اللہ کرے تے کوئی مالش لبھ جاوے تے بندہ بچ پمسی، ایہہ تے بندہ مردا ہی مردا۔ میں مالش لا لیو، مالش لا لیو، مالش، مالش۔ السلام علیکم۔ او کی کریندا؟ مالش، مالش کرینا۔ مالش کریندا؟ ہاں۔ میں اک بندے دی کراونی، آ میرے نال۔ چل۔ بھائی آ۔ جناب، مالش چنگی کر لیندا، میں کہ بندہ نہ مار گھتیسیں۔ نہیں، میں مالش کر لینا ٹھیک ٹھاک۔ چنگی مالش کریندا؟ چنگی کر لینا مالش۔ چلو، بندے دی اج مالش ایہی کرنا، ایہو یاد رہوے پہلی یاد سے تائیں۔ چنگی کر لینا، ایہہ کیہڑی گل؟ اللہ، پیسے لیندو نا؟ 50 روپیہ لینا۔ میں نہیں، کوئی گھٹ کر وچوں۔ ہاں؟ 50 روپیہ لینا۔ ٹھیک ہے، لے لا سوتے۔ آ بندہ جناب تیرے کن آ گیا مالشی۔ ہن کرا ایہدے کول مالش تے مالش دی بمب کر دیندا۔ اچھا بھائی۔ ہاں۔ اچھا، پیسے کتنا لے؟ 50 روپیہ۔ کوئی رعایت؟ نہیں۔ نہیں بھائیا۔ نہیں بھائیا۔ کوئی رعایت کر نا۔ نہیں بھائیا، میں 50 لینا۔ اچھا کر، مڑ میں آپے تیرے نال مک لیساں۔ ہاں۔ مالش کر توں۔ نال کر شادو بنو کنو۔ آرام نال کر توں۔ آرام نال کر نا توں۔ او بھائی، 150 لے دیویں، بندہ بنی میں منہ تے مسا۔ بڑا بندہ بن، میرے کنی تے نہ گھٹ۔ پیسے چنگے پئے دیویں۔ ہاں، چنگے پیسے دیساں، کنی نہ گھٹ میرے۔ کوئی نہیں گھٹ۔ لے بھائی، او مالش آن دی تو نا جیہڑا جی، اک ہو گیا، اک ہو گیا۔ او بندہ تیرا مالش کرو شادو آ۔ اے بندہ بن۔ اے مالا، ایہہ کجھ میرے کول کیوں؟ ایہہ کجھ۔ پیسے نہ لے؟ نہیں۔ ہور؟ 50 روپیہ دے۔ میں کوئی نہ دیونے، مینوں ایہہ توں ڈھایا منجی تے۔ میں کوئی نہیں ڈھایا۔ مینوں ایہہ توں ڈھایا، میں آہنا کوئی نہیں دے۔ میں لت آئی کیتی، کوئی نہیں ڈھایا۔ جا توں اگاں۔ نہیں، ایہہ 50 روپیہ۔ جا، جا اگاں، کوئی نہیں دیونے۔ 50 روپیہ لینا۔ میرے کول نہ ہن تے نہ دیونے۔ جیل آ جا، اوہدے ساتھ مقابلے۔ آ جانا توں۔ بڑا جا اگاں، مینوں سوان دے، جا۔ پیسے دیونے کہ جا، جا توں اگاں، مینوں سوان دے، جا پراں۔ پراں جا۔ پیسے دیونے کہ نہیں؟ نہیں، کہ نہیں میں دیونے، جا توں اگاں۔ مارے نکلم نہیں۔ جا، جا اگاں۔ پیسے دے۔ بڑا سوان دے مینوں، جا اگاں توں۔ ستیا پیا۔ میں دی مہینے ویکھا نہیں، میں دی بھیج سو تے وگ جا۔ ستا پیا ہے۔ میں سو تے وگ جا۔ ایتھے میری بھیڈ کھلوتی ہے، کیہڑا لے گیا؟ آ ستا پیا، ایہدے کول پچھنے آں۔ او بھاؤ، اوہو۔ ایتھے بھیڈ کھلی آہی۔ بھائیا، مینوں تاں کوئی نہ پتا۔ او کون لے گیا؟ کوئی نہیں پتا مینوں تاں۔ مینوں لگدا ایتھے اک مالشیا ودا ہے۔ ہک ودا تاں ہا ایتھے کملا جیہا۔ بھیڈ میری مینوں لگدا اوہو لے گیا۔ مالش اس تیری کیتی تے بھیڈ دی ریڑھی میری کڈھ لے گیا۔ مڑ ہن پچھ لینے آں۔ آ ویکھ تاں سہی، اوہدا میں پتہ کرینا۔ لدھی۔ او مینوں بھیڈ لدھی۔ مینوں بھیڈ لدھی، لیلا لدھا۔ میں انہاں 5 روپیہ نہیں دتا۔ او کھلو نا۔ او کھلو۔ اے کیہدے کول پچھ کے بھیڈ کھوہ لی؟ انہاں، کیہدے کول پچھ کے بھیڈ کھوہ لی ہوئی؟ کیہدے کول پچھ کے بھیڈ کھوہ لی؟ انہاں مارا۔ بھیڈ میری ہے تے لئی توں جانا۔ چلو جائیے۔ انہاں 50 نہیں دتا۔ اور لے آ۔ او جیہڑی مالش کیتی ہے، بھیڈ میری ہے۔ او میری۔ کھلو جا۔ او کھلو۔ بھیڈ میری۔ 50 روپے دے جا، بھیڈ دے دیا۔ او کیا رولا میرے؟ چھڈو نا، چھڈو، کیا رولا؟ او چھڈو تاں سہی، کی رولا؟ اچھا، چھڈ تاں سہی۔ چھڈ دیو، دوویں گل چھڈ دیو۔ ابا، گل سن میری۔ اچھا، دیر بھائی۔ بھائیا، گل سن میری۔ جی ہاں۔ میں گیا ہاں پانی دا پتہ کرن۔ اچھا۔ اس اوتھے مالش کیتی ہک بندے دی۔ ہاں۔ اس پتہ نہیں اینوں پیسے دتے، نہیں دتے۔ ہاں۔ او سائیں گیا، بھیڈ میری چھوڑ کے آ گیا۔ ایہدے کول پچھن، بھیڈ میری کیوں چھوڑی؟ نہیں، تیری کیوں چھوڑنی؟ اساں پیسے اوہدے کول لینے آ۔ جیہدی مالش کیتی پیسے اوہدے کول لوے، بھیڈ میری۔ کیا رولا ہے؟ بھیڈ اسے دی کھلی آئی، 50 روپیہ دتا نہیں، اوہدی بھیڈ میں سو تے آ گیا۔ ہاں، پیسے اوہدے کول لینے آندی، بھیڈ پرائی چھوڑی بندہ۔ مینوں پتہ ہے اوہدی بھیڈ کسے دی، میں سو تے او لے آ گیا۔ اچھا۔ مالش کیتی 50 روپیہ۔ ہاں۔ اے پیسے لوے مالش والے کول۔ چلو، تسی اوتھے ماں ذوالفقار کول جاندے آ، اوتھے تہاڈا کٹھ مکائیندے آ۔ ہاں، چلو، تہاڈا اوتھے کٹھ مکائیندے آ۔ لگے جانے آ، ایڈی کیہڑی گل؟ ریڈی لا چلو اگاں۔ چل۔ آ جاؤ، اے اگوں لگو۔ اے لگ اگوں۔ آندے پئے آں گا۔ ماں ذوالفقار کول چلو نا تسی، اوتھے میں جھیڑا بڑا سوہنا لگ جاندا ہے مڑ۔ کیویں بیٹھا ہے چھڑیندا۔ تماشا بنایا کھلوتا ہے۔ بھیڈ دی لت تے بنھی ہے۔ بڑا ہی تاں سوادی حقہ پیا بکدا ہے۔ تے کس خنزیر بکایا ہے اج؟ بڑا کوڑا ہے حقہ۔ منشی۔ او منشی، او یار مینوں یس کر دے، او موبائل او۔ آ وی مینوں یس کر دے۔ آ ماں دی گل کرے۔ ہیلو۔ وعلیکم سلام۔ خیر ہے؟ کہیں دی مجھ کھڑی ہے؟ اچھا، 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 بھوجوانے دی۔ کائے لکائی ہے؟ اچھا، لولیاں لکائی۔ اچھا، دسو بھئی، کیہڑا کیہڑا چور ہن؟ امن تے وریام۔ او تے نت مسیت وچ بیٹھے ہوندے ہن۔ او مڑ سوہاں چویندے ہوسن ہک دوئے توں۔ چلو ٹھیک ہے، تسی انج کرو، جنہاں دی مجھ انہاں تے پرچہ دے دیو۔ میری تھانیدار نال گل کریا ہے۔ او نہیں، انہاں نوں پھدواون، انہاں کیوں باہر بدھی ہوئی ہے کہ اندر بندے۔ چوراں شودیاں نے کوئی نہ کھیا ہے۔ غریب بندے نے، میرے انہاں چار پیسے ونجایا۔ چلو ٹھیک ہے۔ خدا حافظ۔ دعا، دعا۔ ہور سناؤ، ڈیرے ڈاری کیسی ہو؟ اللہ دا شکر ہے جی، ٹھیک ٹھاک۔ دعاواں۔ سوہنیا، بڑے پرے پنچایت مکائیندے ہو جی۔ بڑی اللہ دا شکر ہے، جی، ویکھ باغ باغیچے۔ جی ہاں، ساڈے بھائی ہوراں دی مجھ کھڑی ہے جی۔ ہاں جی؟ ساڈے بھائی ہوراں دی مجھ کھڑی ہے۔ ہاں، پنچایت آئی بیٹھی، او کر لیندے آں۔ چنگی مکاونی ہے، غریب بندے ہیں جی۔ توں بے فکر ہو جا، میں غریباں دے نال ہونا۔ جی ہاں، جی ہاں۔ رشوت نہ لے لوے مار جی۔ نہ، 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 میں رشوت دی بیڑی کدی نہیں بوڑی۔ ہوندے نے ایس ایچ او نال، تھانیدار نال رل جاندے نے جی۔ تے بالکل میں تے مار جی مہربانی کریا جی۔ ٹھیک ہے جی۔ اللہ کیتا میں ہور بیٹھا، تہاڈی بڑی مکا لیندا۔ السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں جی، کی حال چال ہے؟ ٹھیک ٹھاک۔ آ دو بندے میں آندے، انہاں دا جھیڑا بنھنا۔ ٹھیک ٹھاک۔ کون؟ آ دو بندے آندے، انہاں دا جھیڑا بنھنا ہے، اتھے بہو بھاؤ۔ خیر دا جھیڑا ہے؟ ہاں۔ اتھے بہو۔ آ کپی ڈیندی ہے۔ اے جناب کیتی ہے مالش۔ اچھا۔ اے پہلے بندے۔ اچھا۔ ہور بندے دی۔ اس پیسے نہیں دتے، اس جناب بھیڈ چھوڑ لئی ہور گھر دی۔ توں مالشی ہے؟ جی ہاں۔ توں ایہہ بھیڈ کیوں چھوڑی ہے؟ اور 50 روپیہ نہیں دتا، میں بھیڈ والا جنے کہیں مس ہوتا ہے باقی۔ مار ذوالفقار۔ مس ہو گئی ہے۔ نہیں، 50 روپیہ نہیں دتا، مالش کیتی چا۔ اچھا، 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 اچھا۔ تو مڑ بھیڈ چھوڑ رکھی ہے؟ ہاں، میں بھیڈ۔ مار ذوالفقار۔ ہاں جی، ہاں جی۔ مالش اس کیتی ہے اس بندے دی۔ اچھا۔ بھیڈ ہے میری، کھول کے آ گیا۔ کیہڑے بندے دی مالش؟ بھیڈ ہے، مینوں بھیڈ لائی۔ مالش کیہڑے بندے کرائی ہے؟ اس بندے کرائی ہے، آ بندہ بیٹھا۔ اس 50 روپیہ نہیں دتا، مینوں تو پتہ ہے مالش ایہدے کول کرائی ہے؟ کرائی ہے۔ تینوں پیسے کینوں دتے؟ پیسے دوایا، بھیڈ لا گیا میری تاں۔ اے ستا پیا، اینوں ہوش کوئی نہیں۔ ہاں جی، بھیڈ میری ہے۔ اینوں پتہ وی۔ اے بھیڈ اوہدی ہے، چھڑوائی توں ہے، اج تاں پنجاب دی دھک نہ نکل گئی۔ عارف صاحب، آ تہاڈا فون ہے۔ اے، ہاں، یس کر دے مینوں۔ ہیلو، ٹھیک ہے جناب، میں انہاں دی سوہنی مکائیساں۔ بے فکر ہو جاؤ تسی۔ میں پنچایت دی دھک کڈھ دیساں، مینوں کون پنچایتی آکھے؟ بے فکر ہو جاؤ۔ تھانیدار صاحب، ایہہ میرے اپنے مکاون دی، توں اک واری ہورا کوئی نہ آویں۔ اچھا موڑ، ایہہ دس تیرے کتنے پیسے بندے ہن؟ 50 روپیہ۔ 50 روپیہ؟ ہاں۔ گل اے، او میاں، گل اے ہے، 20 روپیے او دیو کوئی نہیں، تے 20 روپیے توں چھڈ دے، باقی اینی آئے 5 روپیے۔ اے توں لے لے تے پنجاں نال مردا کوئی نوں پیا۔ مارکا، میرا فیصلہ ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ لو جی۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔